میں کہیا، ایہہ کوئی گل تے نہیں نا۔ میں کہیا، ایہہ کوئی گل تے نہیں نا، چپ مسئلے دا حل تے نہیں نا۔ او میرے دل چوں نکل وی سکنا اے، دل کوئی دلدل تے نہیں نا۔ صابر صابر دی غزل، کہندے نیں کہ جے نہیں میرے نال کھلونا، جے نہیں میرے نال کھلونا، تے نہیں میرے نال کھلونا۔ کالی رات ڈراؤندی پئی اے، ویکھ، نہیں میرے نال کھلونا۔ کالی رات ڈراؤندی پئی اے، ویکھ، نہیں میرے نال کھلونا۔ میں بلھے دی الف دا پاندھی، بے نہیں میرے نال کھلونا۔ میں بلھے تے کلر کھادی کھادی کندھ ورگا واں، کلر کھادی کندھ ورگا واں، لے نہیں میرے نال کھلونا۔ صابر صابر جی آہندے نیں کہ سدھا سادہ بیان دینا اے۔ حق کھادا اے، نہ کھان دینا۔ ایہہ شعر سن کے داد نہیں دینی، وچلی گل تے دھیان۔ سدھا سادہ بیان دینا اے، حق کھادا اے، نہ کھان دینا اے، تے شعر سن کے داد نہیں دینی، وچلی گل تے دھیان۔ وچلی گل کیہڑی اے کہ ملاں گراہی کردا رجدا نہیں۔ ملاں گراہی کردا رجدا نہیں کہ لامکان نوں مکان دینا اے۔ ایہہ وچلی۔ تے آہندے نیں کہ سدھا سدھا دھکا اے، گنگا اے یا مکہ اے۔ رب نوں لبھدے پھردے او، رب کسے دا سکا اے؟ کیا بات۔ آہندے کہ گنگا اے یا مکہ اے، سدھا سدھا دھکا اے۔ رب نوں لبھدے پھردے او، رب کسے دا سکا اے؟ میرا راشن مہینے دا، تیرا اکو پکا اے۔ میرا راشن مہینے دا۔ سبحان اللہ۔ صابر علی صاحب۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ اوہ بڑی نا عمدہ جیہی لکھدا۔ عمدہ جیہا بڑا ڈفرنٹ جیہا لکھدا۔ آہندے نیں کہ ڈھیر پریشانی بنی ہوئی اے۔ فیر پریشانی بنی ہوئی اے۔ پریشانی شیر تے نہیں بنی، شیر پریشانی بنی ہوئی اے۔ پریشانی شیر تے نہیں بنی، شیر پریشانی بنی ہوئی اے۔ رتی کو میں اوہدے بارے سوچیا، رتی کو میں اوہدے بارے سوچیا، سیر پریشانی بنی ہوئی اے۔ ڈھیر پریشانی بنی ہوئی، فیر پریشانی۔ واہ، صابر، صابر۔